السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو سردار کمال آفیشل۔ ناظرین، اج دی ایہہ نشست کوئی فنی پروگرام نہیں ہے۔ ایہہ بیٹھن دا مقصد کہ تہاڈے نال کوئی ڈسکس کرنی سی۔ ایہہ تہاڈے علم چ ہے، بخوبی تسی جاندے ہو کہ کچھ عرصہ پہلے سردار کمال صاحب، کہ جنہاں دے نام توں ایہہ چینل ہے، تو اس دنیا توں رخصت ہو گئے، اللہ نوں پیارے ہو گئے، جیہدی وجہ نال کافی دیر اسی کوئی پروگرام اس چینل تے پبلش نہیں کیتا۔ تے ہن انشاءاللہ تہاڈے نال باقاعدہ ملاقات ہوندی رہے گی۔ تے میرے نال موجود نیں اس ٹائم سردار کمال صاحب دے بڑے بیٹے شہباز کمال صاحب، تسلیم عباس صاحب اور سردار کمال صاحب دے بہت پرانے دوست ملک خالد صاحب۔ اپنے اپنے خیال دا اظہار کرنگے۔ تے میں تسلیم صاحب گزارش کراں گا، کچھ چند لائناں، کچھ چند الفاظ اس پروگرام دے حوالے نال اور سردار کمال صاحب دے حوالے نال تہاڈے نال ڈسکس کرن۔ السلام علیکم ناظرین، کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ اج اسی بیٹھے آں اس واسطے کہ ساڈی جیہڑی کوئی یوٹیوب فیملی ہے، جیہڑی کہ سردار کمال آفیشل نوں ویکھ رہی ہے اور دیکھدی آ رہی ہے، اوہناں تک اک اطلاع دینا یا اسی اوہناں نال گل کرنا بہت ضروری سمجھدے آں۔ اوہ اس واسطے کہ ساڈے، میرے استاد جی سردار کمال صاحب اور شہباز صاحب دے، جی، جی۔ والد صاحب، ایہہ اوہناں دے لختے جگر نیں، شہباز کمال صاحب۔ تے سردار صاحب اس دنیا فانی توں رخصت ہو گئے نیں۔ اللہ پاک اوہناں دے درجات بلند کرے۔ آمین۔ مالک اوہناں نوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ آمین۔ تے اسی تہاڈے نال گفتگو کرنا یا تہاڈے تک اطلاع دینا بہت ضروری سمجھدے سی، کیونکہ گیپ پے گیا سی کافی اس واسطے۔ تے 8 تاریخ نوں چہلم ہے، چیلیسمہ ہے، اور انشاءاللہ 10 تاریخ نوں اسی تہاڈے سامنے فنی ویڈیو اور جیہڑے ساڈے روٹین میٹر پروگرام چل رہے نیں، اوہ پروگرام 10 تاریخ توں تہاڈی خدمت چ اسی پیش کراں گے، کیونکہ سانحہ بہت بڑا ہے۔ ساڈا کلیاں دا نقصان نہیں، پورے پاکستان دا نقصان ہے، کیونکہ پاکستان دی زینت، پاکستان دے سپر ڈوپر سٹار، ساڈے واسطے اوہ اکیڈمی دا درجہ رکھدے سی، جنہاں دے احترام دے وچ اسی کوئی ویڈیو، کوئی فنی بات، کوئی فنی کلپ تہاڈے تک نہیں پہنچا سکے۔ تے انشاءاللہ 10 تاریخ توں جیہڑا اسی پروگرام شروع کر رہے آں، اوہدے وچ اسی چینج دے رہے آں، رنگ برنگے، کہ تہاڈے چہریاں تے مسکراہٹ، تہاڈے چہریاں تے خوشیاں ونڈن واسطے اسی پروگرام جیہڑے دو تن تیار کیتے نیں۔ انشاءاللہ 10 تاریخ توں ساڈے اوہ پروگرام تہاڈے تک ضرور پہنچن گے۔ تے اس واسطے تہاڈے نال مخاطب ہوئے آں کہ تسی ایہہ ذہن چ رکھنا، اس چینل دے نال جڑے رہنا۔ باقی جیہڑے کوئی دوست نیں تہاڈے، سانوں ویکھ رہے نیں یا سن رہے نیں، تے ساڈے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو اور دوسرے دوستاں تک ایہدا ذکر کرو۔ تے انشاءاللہ بہترین اور اچھے اور ودھیا پروگرام اسی 10 تاریخ توں تہاڈے سامنے پیش کراں گے۔ تے ساڈے موسٹ سینئر پروموٹر خالد صاحب، جیہڑے کہ ساڈے سامنے تشریف فرما اے، تے دارا بابو اور خالد صاحب بڑے رنگین دوست نیں، آپس دے وچ بڑے جوڑ توڑ والے دوست نیں، تے تہاڈے سامنے نیں، ایہہ وی چند لفظ اوہناں دے بارے دے وچ کہن گے۔ جی خالد صاحب۔ السلام علیکم ناظرین۔ سب توں پہلی گل تے ایہہ کہ صدمہ اک ایسا ساڈے سر تے آ گیا کہ جیہڑا برداشت کرنا مشکل سی، مگر اللہ دا نظام اور زمانے دی ریت، ایہہ سب کچھ نال نال ہی ایہہ چلدا رہندا ہر چیز۔ تے اسی وی تقریباً اک مہینے توں زیادہ ہو گیا سردار بھائی the death نوں، ایہہ سوچیا ہے کوشش کر کے کہ انشاءاللہ، انشاءاللہ صدقے دل نال اس چینل نوں، جیہڑی کہ اوہناں دی بڑی خواہش سی سردار بھائی دی، بڑی کوششاں نال، بڑی جدوجہد نال ایہہ چینل نوں ایتھے تک اوہ لے کے آئے سی تے اوہناں نوں چلا رہے سی، تے انشاءاللہ ایہہ ایسے طرح ہی چلدا رہے گا۔ تے اج تسلیم صاحب نال بیٹھک ہوئی اے ساڈی، سونی بھائی نال، تے اسیں سوچیا کیوں نہ عوام نوں ایہہ پیغام دتا جائے کہ 8 سپتمبر بروز اتوار چہلم اے اوہناں دا، تے اوس توں بعد انشاءاللہ اللہ خیر کرے، ایہہ سارے سلسلے نظام ایہہ اوسے طرح بلکہ اوس توں وی کوشش کراں گے کہ اچھے طریقے نال، اوس توں وی زیادہ بہتر طریقے نال کریے، تاکہ اوہناں نوں وی پتہ لگے، اوہناں دی روح وی ساڈے تک خوشی دا اظہار کرے، تے اسیں ضرور ایہنوں اگے لے کے چلاں گے۔ باقی اوہی پہلے والی گل کہ بھلایا تے نئیں جا سکدا۔ تے اوہ کی کہندے نیں کہ جی اپنا مرن والے نال مریا تے نئیں جاندا، مگر کسے مرن والے توں بعد جیا وی نئیں جاندا۔ تے نظام ہے، انشاءاللہ چلدا رہے گا۔ تسلیم صاحب نیں، سونی صاحب نیں، شہباز اے، میں اور اپنے ساڈے اویس صاحب، اک ٹیم سی بڑی اچھی، تے ساڈے ہیڈ سن سردار صاحب، اللہ تعالیٰ اوہناں نوں غریقِ رحمت کرے۔ انشاءاللہ اوہناں دا سلسلہ اوسے ٹریک تے، اوسے پٹڑی تے ایہہ رہواں گے تے چلدے رہواں گے۔ تے ہن میں شہباز نوں، بیٹا وی اے، بھتیجا وی اے۔ ناظرین، پتہ کی اے کہ اسیں اج اک بیٹھے سی تے کیونکہ شہباز صاحب، جی جی۔ جس تن لگیاں اوہ تن جانے، ٹھیک اے کہ نئیں؟ جنہاں دے سر توں باپ دا سایہ اڈ جاندا نا، ایہہ اوہناں نوں پتہ یا اللہ نوں پتہ اے۔ لیکن ایہہ نظامِ قدرت اے، میرے مالک خالق دی رضا اے، جیویں اوہ راضی اے۔ تے اسیں ایہناں نوں اج گھروں لے کے آئے آں کہ شہباز صاحب، ایہہ تے مالک دی رضا اے، لیکن جیہڑی ساڈے نال یوٹیوب فیملی ساڈی اس چینل نال پیار کردی، سردار کمال آفیشل نال، اوہناں تک وی ساڈے چہرے اور ساڈیاں گلاں جانیاں چاہیدیاں۔ جی۔ تے اج میں شہباز صاحب نوں سمجھ لو کہ مجبور کر کے اوہناں دے دماغ چوں اداسی کڈھن واسطے تہاڈے سامنے بٹھایا اے، ٹھیک اے کہ نئیں؟ تے انشاءاللہ ایہہ مزید اچھے توں اچھا پروگرام جیہڑے نیں نا، 10 تریک نوں تہاڈے سامنے پیش کرن گے۔ تے شہباز صاحب، چند لفظ تہاڈے نال۔ جی، السلام علیکم ناظرین، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ سب خیریت اے؟ پتہ ای اے تہانوں سب نوں، جس طرح کہ میرے والد صاحب اللہ نوں پیارے ہو گئے نیں، سردار صاحب، آلموسٹ اج اک مہینہ اوہناں نوں ہو گیا اے۔ تے کوئی وی دن اور کوئی وی لمحہ ایسا نئیں اے کہ جیہڑا ساڈے تے، مطلب، کہہ لو کہ قیامت دی طرح گزریا ہن تک۔ بے شک، بے شک۔ تے میں تے اوس دن دا گھروں وی نئیں، مطلب، نکل سکیا، کیونکہ اجے تک ذہن نئیں تسلیم کر رہیا کہ اوہ سانوں چلے گئے نیں ساڈے توں دور نا۔ اجے وی انج ای لگ رہیا کہ جیویں اوہ کتے ریکارڈنگ تے گئے نیں، کتے شوٹنگ تے گئے نیں، یا اوہناں دی کال آ جانی، کیونکہ اوہناں the plan C England جان دا 12 بے شک، بے شک۔ تے اوہ اجے وی جدوں رات نوں کال آندی کسے دی وی، تے اوہ مینوں لگدا کہ اوہناں دی کال آ گئی اے۔ تے اوہ بہت اک بڑا صدمہ کہہ لو کہ نا جی، اوہ سایہ چلا گیا اے سر توں نا اک باپ دا، بالکل اسیں اک یتیم ہو گئے آں۔ تے لیکن اوہ بڑی اج ہمت کر کے اور کوشش کر کے تسلیم صاحب نے، سونی بھائی نے، جیہڑی ساڈی ٹیم نے، خالد صاحب، اویس بھائی، اوہناں نے فورس کیتا کہ یار، اس چینل دے نال ہور لوکاں دا وی رزق جڑیا ہویا وا تے اسیں ایہنوں دوبارہ شروع کریے۔ تو انشاءاللہ 8 تاریخ نوں اوہناں دا چہلم اے، 8 ستمبر نوں، اتوار والے دن۔ تے دعاواں دی وی درخواست اے سب واسطے، بہت ساری کیتیاں وی نیں، لوکاں نے بڑا پیار کیتا اے۔ تے مزید تہاڈیاں دعاواں دی ضرورت اے کہ اوہناں نوں اپنیاں دعاواں چ یاد رکھو۔ تے انشاءاللہ اسیں ایہہ 8 ستمبر توں بعد اوہناں دے جتنے، مطلب، اوہناں دا جیہڑا 35 سال دا اک اوہناں the experience سی، جتنے اوہناں دے شاگرد آ، اور جس طرح بھائی نیں، جس طرح تسلیم صاحب، اسیں انشاءاللہ ہن اوہناں نوں ایہناں وچ دیکھاں گے۔ بے شک، بے شک۔ تے اوہناں دا جیہڑا فن اے، اوہ ساڈے نال ہمیشہ رہے گا، اوہناں دیاں یاداں جڑیاں رہن گیاں۔ بے شک۔ اوہناں دے جتنے دوست، کولیگ تے اوہناں دے شاگرد آ، انشاءاللہ تعالیٰ ہن تہانوں اوہناں دے رنگ چ اوہ نظر آن گے۔ تے اوہ تہاڈی محبت دی ضرورت اے، تہاڈی شفقت دی ضرورت اے کہ تسیں دیکھو، اس چینل نوں پروموٹ کرو، کیونکہ ایہہ جیہڑا چینل اوہناں نے اک بڑے پیشن نال بنایا سی، اوہناں دا اک ویژن سی اس چینل نوں چلان واسطے نا۔ بے شک، بے شک۔ تے اسیں انشاءاللہ تعالیٰ اوہناں دے ویژن تے چلاں گے۔ تے سمجھ لو کہ ایہنوں میں صدقہ جاریہ سمجھ کے اس کم نوں چلاواں گا کہ جو اوہ چاہندے سی نا، میں اوہی اس چینل تے کراں گا، تاکہ اوہ خوش وی ہون اور اوہناں دیاں دعاواں ساڈے نال رہن۔ بے شک۔ تے ساڈا ایمان اے کہ اوہ دیکھ رہے نیں، سارا سن رہے نیں۔ تے انشاءاللہ تعالیٰ اسیں اپنی اس ٹیم دے نال اچھے توں اچھا پروگرام تہانوں دین دی کوشش کراں گے۔ تے انشاءاللہ چہلم ہوندا اے تے اس توں بعد اسی کم دوبارہ شروع کراں گے۔ جی تسلیم صاحب۔ جی ناظرین، تہاڈے سامنے کہ شہباز صاحب کول گل وی نہیں ہو رہی، اوہ لفظ نہیں نکل رہے۔ جی، جی۔ اوہ صدمہ، اوہ بعد، اوہ تے جی نہیں اس مطلب قابل ہوئے کہ گل کر سکن، لیکن اوہناں دی مہربانی اے، اپنے لفظاں دے نال تہاڈے سامنے اوہناں نے گفتگو کیتی اے۔ تے انشاءاللہ، انشاءاللہ دعاواں چ تسی یاد رکھنا۔ بالکل۔ کہ مالک اوہناں نوں، اوہناں دے درجات بلند کرے۔ آمین۔ تے باقی اوہناں دی جو ساڈے تک میسج اے یا ساڈے تک کوئی ہدایت اے یا کوئی گل اے، جی، جی۔ اوہ اسی اوہناں دے چینل تے انشاءاللہ اوہناں دی یاد تازہ کرن واسطے، ٹھیک اے کہ نہیں، اسی اس چینل تے مزید اوہناں دی ہدایت دے مطابق جو اوہناں نے سانوں نوازیا اے، اسی اونج کم کراں گے، اس طرح ہی پروگرام کراں گے۔ انشاءاللہ۔ تے 10 تاریخ نوں تہاڈے نال ملاقات ہوئے گی، تے اودوں تک اسی تہاڈے کول اجازت چاہندے ہاں۔ ہاں جی ناظرین، اس توں پہلے کہ اسی اپنی نشست ختم کریے، تہاڈے اگے درخواست اے، اول و آخر درود شریف پڑھ کے تے اوہناں واسطے فاتحہ خوانی ضرور کرنا، تاکہ اوہناں دی روح نوں ایصالِ ثواب پہنچے۔ بہت شکریہ۔ اللہ حافظ، اللہ حافظ۔